السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہائے ہائے، جدوں ہولی جیہی لینا میرا ناں، جدوں ہولی جیہی لینا میرا ناں، میں تاں مر جانی آں وے، میں تاں مر جانی آں۔ ہائے ہائے، جدوں ہولی جیہی لینا میرا ناں۔ سنیں توں کوک میری، سن کدی ہوک وے، سن کدی ہوک وے، میرے نال ایہو جیہا کر نہ سلوک وے۔ جندڑی ملوک دی گھٹ کے نہ پھڑ میری بانہہ، میں تاں مر جانی آں وے، میں تاں مر جانی آں۔ ہائے ہائے، جدوں ہولی جیہی لینا میرا ناں۔ السلام علیکم، خدیجہ شہزاد گل کر رہی ہاں۔ اچھا خدیجہ، پہلے تے گل سن، میں تیرا ناں بہت اچی جیہی لواں گا، خدیجہ، خدیجہ۔ اچھا فیر ایہہ وے کہ تیری بڑی لوڑ اے، توں بالکل تھاں نہ مریں۔ تے تیری بانہہ وی گھٹ کے نہیں پھڑی جائے گی، بڑی ہولی جیہی پھڑی جائے گی، بشرطے کہ کل تسی پروگرام تشریف لیاؤ۔ تسی صرف میرا ناں لتا اے، باقی گلاں میں آپے ہی لا لئیاں نیں۔ ہے نا، آپے ہی لائی دیاں، ایہنوں ہی کہندے کھمباں دیاں ڈاراں بننیاں۔ ہاں، ہور سناؤ، ٹھیک ہو؟ الحمدللہ، اچھا۔ دعاواں نیں تہاڈیاں۔ ہاں، کڑیے بڑا سوہنا گانی ایں، کتوں سکھیا ہویا اے؟ نہیں جی، کتوں نہیں سکھیا، خدا داد اے۔ اچھا، تے جے سکھ لوو فیر تے تسی نھیر پا دیو گے۔ اوئے ہوئے ہوئے۔ ہے نا؟ بلکہ چانن کر دیو گے، نھیر پانا تے ایہہ ہوندا نا، بندہ ہور گوا دینا کم نوں۔ ہور گوا دینا کم۔ آہو، مطلب اینا اچھا گاندے ہو، اگر تسی سکھ لوو تے مزید چانن کر دیو گے نا، روشنی کر دیو گے۔ اسی اصطلاحاً بہت ساریاں چیزاں غلط بولنے آں کہ نھیر پا دتا۔ نھیر پان دا مطلب ہوندا اے چیز نوں گوا دینا، خراب کرنا، ٹھیک اے؟ جی بالکل، ایس طرح ہی اے۔ تے آ رہے ہو فیر کل؟ کل کتھے آنا اے؟ پنجابی کمپلیکس، قذافی سٹیڈیم، فیروزپور روڈ توں اسی قذافی وچ انٹر ہونے آں تے کھبے ہتھ پہلی بلڈنگ اے ساڈی 95 دی، اور ساڈا ہال اے پنجاب institute language, art and culture, باہر پلاک the board لگا اے۔ قذافی سٹیڈیم ول جیہڑا ہیگا، جی، سامنے اوہناں دے؟ جی، قذافی سٹیڈیم۔ کنے وجے؟ 6 وجے شروع ہو جانا پروگرام۔ شام 6 وجے؟ شام نوں 6 وجے۔ سویرے جے آنا چاہو تے سویرے اسی ارینج کر لینے آں، کوئی گوائیے بلا لینے آں کہ خدیجہ نے صبح صبح آنا 6 وجے۔ جی بالکل ٹھیک اے۔ کی خیال اے، ہیں؟ جی، اگر اجازت مل گئی تے فیر کدوں تک چلے گا؟ اپنے شہزاد صاحب نوں نال لے آوو۔ شہزاد صاحب ویہلے نہیں نا ہوندے، اوہ اندر رات 10 وجے توں بعد ویہلے ہوندے نیں۔ اوہناں کول کدی اپنے واسطے ویہل کڈھ لئی دا اے نا، ویہل کڈھنا پیندا اے۔ پر ایہو جیہے کماں چ پتہ نہیں کیوں دل چراندے نیں ذرا۔ نظراں تے نہیں چراندے تہاڈے کولوں؟ نظراں نہیں چراندے۔ اچھا، چلو ایہہ چنگی گل اے۔ تے دل وی نہیں چرانا چاہیدا۔ بہرحال تہاڈی اڈیک رہے گی، تسی تشریف لیاؤ، اچھا لگے گا سارے دوستاں نوں۔ انشاءاللہ میں اپنے ولوں پوری کوشش کراں گی کہ من جان، تے میں بھاویں 1 گھنٹے واسطے آواں۔ اچھا، اوہ گانا سنا اپنا، میری من جا۔ تہاڈی من جاواں؟ دلوں من لئی، اوہ گانا نہیں ہیگا؟ تیری من لئی، تیری بن گئی دل جانیاں۔ ہاں۔ آساں لانیاں، توں نبھانیاں میرے ہانیاں۔ ہاں۔ اساں مل کے ایہہ محبتاں نئیں بھلانیاں۔ دلوں من لئی، تیری بن گئی دل جانیاں۔ ایہہ والا گانا کہہ رہی؟ ہاں، نال ہسنا وی اے جدوں اوہ ہسدی اے نا۔ تے ایہہ تسی شہزاد نوں سنانا گانا، مینوں تے سنا دتا، میں پہلے ہی من لئی تہاڈی گل، ٹھیک اے؟ تے ایہہ تسی شہزاد نوں گانا سنانا، ٹھیک اے؟ ٹھیک اے۔ تے اوہناں نوں کوشش کرنا نال لیانا۔ جی، اوہناں دے نال ہی آ سکدی آں، کلی تے میں کدی کتے نکلی نہیں۔ تے فیر تسی ایہہ وی سنانا، تیرے نال، تیرے نال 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 وے میں رہنا۔ وے میں رہنا، جی ٹھیک اے۔ ہیں؟ ایہہ ٹھیک رہے گا۔ ایہہ ٹھیک رہے گا نا؟ ایہہ ٹھیک رہے گا۔ اوکے، جیوندے وسدے رہو، سلامت رہو۔ اللہ حافظ۔ اوکے جی، اللہ حافظ۔ اللہ حافظ۔ السلام علیکم۔ وعلیکم السلام، رب راکھا۔